میں دعوت دیساں جناب غلام عباس ناسک کلیار صاحب، جناب غلام عباس ناسک کلیار صاحب، بالکل آخری دو چار بندے رہ گئے نیں۔ جناب غلام عباس ناسک کلیار صاحب۔ سب توں پہلے میں وڈے بھائی جناب عزت مآب ساڈے ضلع چنیوٹ دی پہچان سید حسن مرتضیٰ شاہ صاحب نوں السلام علیکم آکھداں، اور ہال دے وچ جتنے میرے چھوٹے وڈے بھائی بیٹھے ہن، خلوص نال السلام علیکم۔ دل چوں کافر جے نہ مریوے تاں رب وساوݨ دا فائدہ کوئی نہیں۔ دل چوں کافر جے نہ مریوے تاں رب وساوݨ دا فائدہ کوئی نہیں۔ گواڈھی دے گھر نہ ہووے آٹا تاں حج تے جاوݨ دا فائدہ کوئی نہیں۔ بہت مہربانی، بہت مہربانی سر، بہت مہربانی سر، بہت مہربانی۔ دل چوں کافر جے نہ مریوے تاں رب وساوݨ دا فائدہ کوئی نہیں۔ گواڈھی دے گھر نہ ہووے آٹا تاں حج تے جاوݨ دا فائدہ کوئی نہیں۔ اور پوہ دے پالے تے ٻال ناسک کسے دے ٹھر ٹھر کے مردے ہوون، سنگ مرمر مسیتاں مندراں دے وچ لواوݨ دا فائدہ کوئی نہیں۔ بہت مہربانی۔ چھوٹے بھائی عمران سعود صاحب اور بھائی عرفان صاحب، انہاں دے حکم تے دو تن شعر غزل دے، تے فیر دو شعر ماں بولی دے حوالے نال کہ وفا بدلے بھلا ہاسے ادھارے کون دیندا اے؟ اے بھائی جان دا حکم اے قطعے واسطے کہ دل چوں کافر جے نہ مریوے تاں رب وساوݨ دا فائدہ کوئی نہیں۔ گواڈھی دے گھر نہ ہووے آٹا تاں حج تے جاوݨ دا فائدہ کوئی نہیں۔ اور پوہ دے پالے تے ٻال ناسک کسے دے ٹھر ٹھر کے مردے ہوون، سنگ مرمر مسیتاں مندراں دے وچ لواوݨ دا فائدہ کوئی نہیں۔ اور چھوٹے بھائی ضیغم عباس درد صاحب، وفا بدلے بھلا ہاسے ادھارے کون دیندا اے؟ سیاݨا بݨ غریباں نوں سہارے کون دیندا اے؟ شہر دا ناں منافق پور، امجد بھائی، شہر دا ناں منافق پور، جفا دارالخلافہ اے۔ صحیح خبراں بھلا سڄݨاں دے بارے کون دیندا اے؟ فقط ہن منہ دیاں گلاں، اے بس وقتی دلاسا اے۔ کسے نوں وی فلک توں لاہ کے تارے کون دیندا اے؟ سیاݨا بݨ غریباں نوں سا۔ اور انہاں دی ہر ادا اڄ کل امانت ہے رقیباں دی۔ تیرے ویکھݨ تے زلفاں نوں ہلارے کون دیندا اے؟ کوئی بھر کے غبارے وچ، بھائی جان، کوئی بھر کے غبارے وچ ودا ساہواں وچیندا اے۔ نقد اجرت نہ پا ساہواں دے کارے کون دیندا اے؟ سیاݨا بݨ غریباں نوں۔ منافع خور نہیں ناسک، نہ کہیں حاتم دا در پچھنا۔ میں اے پچھنا جو اس شہر اچ خسارے کون دیندا اے؟ تے چند شعر ہن حافظ صاحب، چوہدری مرتضیٰ چدھڑ صاحب، کہ بݨ کے خدمت گار پنجابی بولی دا، گج کے نعرہ مار پنجابی بولی دا۔ بہت مہربانی۔ جیون شالا پتر سگھڑ ماواں دے، سجیا رہے دربار پنجابی بولی دا، گج کے نعرہ مار پنجابی بولی دا۔ اور باہو، بلھا، پیر فرید تے مہر علی، باہو، بلھا، پیر فرید تے مہر علی، سچا ہار سنگار پنجابی بولی دا۔ اور نہایت ہی معذرت نال حافظ نعمان صاحب کہ آپت دے وچ سبھ نہیں رلدے آگواں دے، آپت دے وچ سبھ نہیں رلدے آگواں دے، تائیں نہیں بنیا بھار پنجابی بولی دا۔ گج کے نعرہ مار پنجابی بولی دا۔ اور شاہ صاحب دے حوالے نال شعر ہے کہ پہلی واری بولیا کون اسمبلی وچ، پہلی واری بولیا کون اسمبلی وچ، جیندا رہے حبدار پنجابی بولی دا۔ بہت مہربانی۔ پہلی واری بولیا کون اسمبلی وچ، جیندا رہے حبدار پنجابی بولی دا۔ اور ناسک جے تائیں ساہ ہن اپنے بت دے وچ، کرنا اے پرچار پنجابی بولی دا۔